ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ مکے چن چڑھیا جد لو ہوئی
काली कुफर दी रात मुकाने आया राह भुलिया जांदिया राइयां नो गली बाग बहिशत दिखाने आया जेड़े फसे होए सन गुनाहां दी विच दलदल बां फाड़ मुशफिक बन्ने लाने आया आओ दियो आन मुबारकां सारे के सोना साडे सुतड़े लेख जगाने आया। सदकल्लाहुल अज़ीम। हर किस्म दी हम्दो सना अल्लाह दी ज़ात वास्ते खास। दरूदो सलाम इमाम कायनात इमामुल अंबिया हबीबे किबरिया आमिना दे लाल रब दे हबीब सारी कायनात दे सरदार पैगंबर जनाबे मुहम्मद। जरा सारे मिल के मोहब्बत नाल ज़ौक़ शौक़ नाल दरूद पढ़ लो। जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम दी ज़ाते गिरामी ते अजीज भाइयो, अल्लाह रब रहमान दा बेहद फजल करम और एहसान है कि जिस सोने अल्लाह ने सानू इस दौर च अपने घर दे अंदर आउण दी तौफीक नसीब फरमाई है। अल्लाह दे कोलों दुआ करो कि सोना अल्लाह अपनी अज दी हाज़री मिल बैठना सुनना सुनाना अपनी बारगाह दे अंदर कबूल फरमा के सारियां वास्ते ही जरिया नजात बना दे। ऐ जेड़ा जुमे दा दिन है ना, अल्लाह पाक ने इनू सारे दिनां नालों फजीलत बख्शी है। यानी हफ्ते दे 7 दिन बनते ने, उन्हां 7 दिनां दे अंदरों अल्लाह करीम ने जुमे वाले दिन नू फजीलत बख्शी है। और ये आम दिनां नालों इंदा मुकाम इंदा शान इंदी अजमत इस दिन दी ज़्यादा है। इस वास्ते जुमे वाले दिन वक़्त नाल मुहब्बत नाल टाइम नाल तैयार हो के मस्जिद दा रुख करना चाहिए। हजराते जी वकार जुमे दी फजीलत बड़ी, जुमे दा मुकाम बड़ा है। और जेड़ा बंदा जुमा जान बुझ के छोड़ देंदे उसका गुनाह भी है। इस वास्ते सानू जुमे नू अदा करना चाहिए। और अल्लाह ने ना साडे ते बड़े एहसान कीते ने। असी किसे एक एहसान दा बदला भी नहीं चुका सकते जेड़े अल्लाह करीम ने साडे ऊपर कर छड़े ने। और अल्लाह ने भी साडे जुम्मे एक काम लाया है, लै भी मैं तुहाडे ते इन्ने एहसान कीते ने, तुसी भी एक काम करना है। ओ काम केड़ा है? अल्लाह फरमांदे ने वमा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियाबुदून। लो भी तुसी मेरी ना इबादत करनी है। इबादत तो मुराद नमाज़ां ने, नफलो नवाफले, कुरान दी तलावते, रातां दा क़यामे, जुमे दा अदा करना, ये भी इबादत है। अल्लाह ने साडे जुम्मे एक काम ला छड़िया। अल्लाह आंदे ने मैं इन्ने एहसान कीते ने, तुसी एक ही करना है।
میری عبادت کرتے رہا جے اللہ آندے نے کدے ڈولن نہیں دیاں گا۔ اج ساڈے بیلیاں نے اللہ دی عبادت تو مکھ موڑ لینے اور جناب پیسے تے کاروبار مگر دوڑاں لا دیتیاں نے۔ عبادت رہندی ہے رہ جائے، نماز رہندی ہے رہ جائے، جمعہ رہندا ہے رہ جائے، اندی کیڑی قدر و قیمت ہے۔ اور اسی دوڑاں شیطان مگر تے پیسے مگر لا چھڑیاں نے۔ حضرات ذی وقار حالانکہ اللہ پاک دے ساڈے آن دا مقصد اس روئے زمین تے جیڑا ہے سی نا، او ہے سی ساڈی اللہ دی عبادت، اللہ کریم دی عبادت کیتی جائے۔ اللہ سانو عبادت گزار بنا دے، ذرا محبت نال آمین کہہ دیو۔ اللہ آپاں ساریاں نو عبادت گزار بنا دے، عبادت کرن والا بنا دے۔ اللہ میریاں ماواں بہناں نو بھی عبادت کرن والا بنا دے۔ تو بہرحال انشاءاللہ اللہ دی توفیق نال اج تساں احباب دے سامنے جو میں عنوان بیان کرنے وہ اے ہے کہ اللہ پاک نے نا اپنے پیغمبر نو مقام کی عطا فرمائے، مقام کی عطا فرمائے۔ انشاءاللہ مقام مصطفیٰ دے حوالے نال اپنے وقت چند گزارشات عرض کر کے اجازت چاہواں گا۔ حضرات میرے تیرے پیغمبر دا ذرا کنا مقام ہے، آ ذرا سن لیتے آنل۔ اللہ دے محبوب پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ کریم نے جننے بھی نبی آئے نے اونا نبیانو اللہ نے معراج کرائیے تے زمین تے کرائیے، آسمان تے کوئی نبی بھی معراج واسطے نہیں گیا۔ جننے جناب اللہ نال ملاقات کیتی ہوئے معراج دی رات، اللہ نال گلاں کیتیاں ہونا معراج دی رات، آسمان تے سارے نبیانو جنانو بھی اللہ پاک نے معراج کرائیے اس روئے زمین تے کرائیے۔ لیکن جدو میرے تیرے پیغمبر دی باری آئی، آمنہ دے لال دیاں باریاں آئیاں، اللہ کریم نے زمین تے نہیں بلایا، زمین تے ملاقات نہیں کیتے، بلکہ اللہ کریم نے اپنے محبوب پیغمبر نو سدا آسماناں تو بھی اوپر سدرۃ المنتہا اس جگہ تے بلایا، اپنے نبی نال کلام کیتا ہے۔ اے مقام میرے تیرے پیغمبر دا، اللہ پاک نے حضرت جبریل نو بھیجے ہے، اے جبریل جا جا کے میرے مصطفیٰ نو لے کے آ۔ جناب جبریل آئے، اللہ دا قرآن اعلان کر رہے ہے۔ اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ ذرا کہہ دو سبحان اللہ۔ اور خیری صلاح آ گئے جے تے ہوندہ کچھ بھی نہیں،
اللہ آنا قبول کر لے تے سبحان اللہ بعض دفعہ کہہ دینی چاہیے، درود پاک بھی پڑھ لینا چاہیے۔ عزیز مکرم اللہ فرماندے نے پاک او ذات جن نے اپنے محبوب نو سیر کرائی ہے۔ اللہ پاک نے مسجد اقصی تو مسجد حرام تو لگ کے مسجد اقصی تک، پھر اس تو اوپر ستاں آسماناں دی سیر اللہ پاک نے اپنے نبی نو بلایا ہے۔ اللہ دسنا چاہندے نے میرے نبی دا مقام اینا ہے کہ ساری کائنات ساری روئے زمین میرے پیغمبر دے تھلے آ تے میرا نبی ساری دنیا تو اوپر ہے۔ حضرات زی وقار ایتھے ہی بس نہیں، موضوع عرض کر رہے ہیں مقام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ عزیز مکرم اللہ پاک دے کول نا ایک فرشتہ آیا ہے، آندہ اللہ میرا دل کر دے میں روے زمین تے جاواں۔ اللہ آندے نے زمین تے جا کے کی کرنا ہے؟ اے فرشتہ کہن لگا اللہ سونے میں سنے تیرا آخری نبی آ گیا ہے، آخری نبی دنیا تے آ گیا ہے، میرا دل کر دے میں جا کے اس نبی دیاں رج رج کے زیارتاں کراؤ، اس نبی دیاں زیارتاں کراؤ۔ دوسرا میرا دل کر دے میں اس نبی دا کلمہ پڑھ کے تے سونے دا مرید بن جاواں۔ حضرات زی وقار اے مقام میرے تیرے پیغمبر دا فرشتے بھی تڑپ دے پینے، اسی سونے نبی دے مرید بنیے، فرشتے بھی تڑپ دے پینے، اسی پیغمبر دیاں زیارتاں کریے، فرشتے بھی تڑپ دے پینے، اسی سونے نبی نال ملاقاتاں کریے، فرشتے بھی تڑپ دے پینے، اسی پیغمبر دا کلمہ پڑھیے۔ حضرات زی وقار کنا میرے تیرے نبی دا مقام ہے، آ ذرا قرآن سن لے۔ اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین۔ حضرات زی وقار اللہ فرماندے نے اے محبوبہ اسانے تو آنو رحمت بنا کے بھیجے ہے، اور میں صدقے جاواں میرے تیرے پیغمبر دا مقام جنہ تذکرہ اللہ نے اپنے پیغمبر دا قرآن اندر کیتا ہے، نبی دیاں اداواں دا کیتا ہے، پیغمبر دیاں صفتاں بیان کیتیاں نے، نبی دیاں صورتاں بیان کیتیاں نے، او نا تذکرہ اللہ پاک نے کسے ہور نبی دا نہیں کیتا جنہ تذکرہ اپنے آخری پیغمبر دا کیتا ہے۔ عزیز مکرم کنا مقام ہے میرے تیرے مصطفیٰ دا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال ایک دن احد پہاڑ تے کھڑے نے، اے احد پہاڑ دعا کرو اللہ اتھوں دیاں زیارتاں نصیب کر دے، اللہ احد پہاڑ دکھا دے، او مقام تے او جگہ دکھا دے۔ حضرات زی وقار اللہ دے پاک پیغمبر کیڑا احد آ فرماندے نے احد پہاڑ نو میں
تیرے نال پیارے تے مینوں احد نال پیارے او پہاڑ آپ سرکار نا ایک دن احد پہاڑ تے تشریف فرمانے اس طرح کھڑے ہوئے نے احد پہاڑ حرکت کرن لگ پیا ہلن لگ پیا اللہ دے پاک نبی کہن لگے آؤ فرماندے نے احد ٹھہر جا تینوں نہیں پتا اج تیرے تے کون سوارے ایک نبی سوارے شہید تے صدیق سوارے عزیز مکرم جدوں احد پہاڑ نے میرے تیرے پیغمبر دے منہ چو الفاظ سنے نا احد اپنی جگہ تے روک جاندا لیکن اج دا مسلمان نہیں روکدا او پہاڑ روک گیا مسلمان نہیں روکدا نبی پاک نے آکھیا زنا تو روک جاؤ مسلمان نہیں روکدا نبی پاک نے آکھیا شراب تو روک جاؤ مسلمان نہیں روکدا نبی پاک نے آکھیا جوے تو روک جاؤ مسلمان نہیں روکدا نبی پاک نے آکھیا والدین دی نافرمانی تو روک جاؤ مسلمان نہیں روکدا میرے تیرے پیغمبر نے آکھیا بڑیاں دی بے ادبی تو روک جاؤ مسلمان نہیں روکدا عزیز مکرم پہاڑ روک گیا اج دا مسلمان نہیں رکیا او بے زبان پہاڑ روک گیا پیغمبر دا حکم سن کے نبی دا آرڈر سن کے لیکن اج دا مسلمان نہیں رکیا اسی کی سمجھے پیغمبر دے مقام نو کی سمجھے پیغمبر دی عظمت نو عزیز مکرم ذرا سن لیتے آنال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پہلے شراب حلال بعد دے اندر آرڈر آ گیا جناب شراب نو حرام کر دیتا گیا آج تو بعد کوئی بندہ شراب نہ پیوے ان صحابہ کرام شراب بناندے بھی سان بڑے فخر نال پیا کر دے سان اجے حرام نہیں ہوئی لیکن جدو آرڈر آ گیا نا اینا لوگاں نے حتیٰ کہ انج کر کے گلاس پکڑی کھلے نے پین واسطے تیار نے اینا نے شرابے نہیں کیا اسی ایک کوٹ لا لئیے تے سوٹ دے آنگے لیکن جدوں اعلان کرن والے نے اعلان کیتا نبی دے یاراں نے او ہاتھ پھڑے گلاس بھی سوٹ دیتے نے اینا سمجھے پیغمبر دے مقام نو آج دا مسلمان بے ایمانی بھی کیتی جاندہ اسی کی سمجھے پیغمبر دے مقام نو آج دا مسلمان جھوٹ بھی بولی جاندہ اسی کی سمجھے نبی دے مقام نو آج دا مسلمان جناب دنیا تو انوکھے کام کیتی جاندہ اسی کی سمجھے نبی دے مقام نو آزرا قرآن دا مقام نوٹ کر لے اللہ فرماندے نے یا ایوہ النبی موضوع عرض کر رہا مقام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اوے رب نے ساڑھے نبی نو مقام اینا عطا کیتا ہے کسے نبی نے حصے نہیں آیا اللہ پاک نے انی عظمت بنائی ہے کسے ولی نو نہیں ملی کسے شہید نو نہیں ملی عزیز مکرم 1.25 لاکھ نبی آئے نے اللہ نے او مقام کسے نبی نو نہیں عطا کیتا جیڑا مقام اللہ کریم نے اپنے آخری پیغمبر محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نو عطا کیتا ہے۔ اوے قرآن سن لے تے اپنے دل روشن کر لے۔ اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک الا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ عزیز مکرم اس پیغمبر دی بات کر رہے آؤ کتے اللہ فرماندے نے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ جدو میرے تیرے پیغمبر دا بیٹا ابراہیم فوت ہویا نا، اللہ دے پیغمبر نے اے نبی پاک دا بیٹا فوت ہو جاندا ہے تے مکے والے کہن لگے اج تو بعد نعوذ باللہ اللہ محمد دا نام لینا کوئی نہیں رہے گا، ایندا تے پتر ہی کوئی نہیں، انہاں دا نام و نشان مٹ جائے گا۔ لیکن اللہ فرماندے نے اے سونے نبیاں تہاڈا مقام انہاں دا کوئی نام نہیں لے گا، تہاڈا نام لوگ قیامت تک لیندے رہن گے۔ اوے انہاں کافران دا نام کسے نہیں لینا، مشرکان دا نام کسے نہیں لینا، لیکن تہاڈا نام قیامت تک لوگ رہندے رہن گے۔ عزیز مکرم اج دیکھ لو اگر کوئی مؤذن اذان کہندا ہے، اذان دے اندر وہ الفاظ پڑھدا ہے اشہد ان لا الہ الا اللہ، اس تو بعد الفاظ آندے نے اشہد ان محمد رسول اللہ۔ اوے جیڑا بندہ یہ لفظ نہیں پڑھے گا اللہ نے ان دی اذان قبول نہیں کرنی۔ اوے اگر تکبیر نو لئیے عزیز مکرم اشہد ان لا الہ تو بعد اشہد ان محمد رسول اللہ، اوے تکبیر دے اندر جیڑا کوئی میرے مصطفیٰ دا نام نہ لے گا اللہ نے ان دی تکبیر نو تسلیم نہیں کرنا۔ اوے اگر نماز دا نام لئیے نماز دے اندر اگر میرے تیرے پیغمبر تے درود نہ پڑھیا جائے اللہ نے نماز قبول نہیں کرنی۔ عزیز مکرم ہے پیغمبر دا مقام ہے۔ آج دیکھ لو کافران دا نام کوئی نہیں لیندا اور میرے محمد دا نام لوگ لیندے رہنے، آج مسلمان لے رہنے، قیامت تک لیندے ہی رہن گے انشاءاللہ۔ کہہ دیو انشاءاللہ، او تھکے او کہہ دیو انشاءاللہ۔ اللہ تو انو صحت دے دے ہے، اللہ طاقت دے دے، سلامت رکھے۔ عزیز مکرم آذرا سننا مقام مصطفیٰ تے ایڈے ٹھنڈے ہیں، اللہ پیار قبول کر لے۔ اللہ فرماندے نے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اے میرے محبوب نبی اسانے تو آڈے ذکر نو بلند کر دیتا ہے۔ عزیز مکرم رب دسنا چاندے نے میرے نبی دا مقام کنا ہے، نبی پاک دا مقام ہے۔ رب تو بعد اگر کسے ہستی دا مقام ہے تے اونا دا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ کس نبی دی گل کر رہے آؤ شاعران دائے علم نشرح لوگو سینہ ساڑے پیر دا، علم نشرح لوگو سینہ ساڑے پیر دا، ود کستوریوں پسینہ ساڑے پیر دا، او جیڑی گلی گیا او گلی مہک
جگا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا حضرات کس پیغمبر دی گل کر رہے ہیں مدنی دے لباں تے کلام رب دا او بن کے رسول آیا سارے جگ دا اوے مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا سارے جگ دا او پلی ہوئی قوم نو سیدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا عزیز مکرم جیڑے جیڑے آقا دیو یار بن گئے جیڑے جیڑے آقا دے یار بن گئے جنت دا لوگو حقدار بن گئے اوے جیڑے یعنی صحابہ اکرام جیڑے جیڑے آقا جی دے یار بن گئے جنت دان دے اوہ حقدار بن گئے اوے جنو آقا سینے نال لا لیا اونا دی عظمت دے کیا کہنے جنہ دے سینے نال سینہ محبوب دا لگے اونا دی عظمت دے کیا کہنے جنہ دے ہاتھ نال ہاتھ پیغمبر دا لگے ہے اونا دی عظمت دے کیا کہنے جنہ دے جسم نال پیغمبر دا جسم لگے ہے عزیز مکرم ایڈی عزت والے ایڈی شان والے ایڈے مقام والے میرا پیغمبر بھی مقام والے میرے تیرے نبی دے یار بھی مقام والے نے عزیز مکرم موضوع عرض کر رہے ہیں مقام مصطفیٰ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نہ ایک دفعہ سفر تے جا رہے نے آپ سفر تے جا رہے نے رستے دے اندر سونے نبی نو قضائے حاجت دی ضرورت آ گئی اللہ دے پاک نبی نے اس طرح درخت دی ٹانی نو پکڑے ہے تے اس طرح دوسرے درخت دی ٹانی نو پکڑے ہے آپ کہن لگے چلو بھئی میرے مگر اللہ دے حکم نال چلنا شروع کر دے اے ہون دوویں درخت نہ میرے تیرے پیغمبر دے پیچھے چل کے جا رہے نے مفسرین نے لکھے ہے انج چل دے نے جی میں مالک دے پیچھے اٹھ چل کے جاندہ ہے ایویں درخت میرے تیرے پیغمبر دے پیچھے جا رہے نے سونا نبی دور گیا نہ آپ فرمان لگے مل جاؤ اے درخت آپس چ مل جاندے نے جدو نبی پاک قضائے حاجت تو فارغ ہوئے آپ فرمان لگے لے بھئی ہن اپنیاں جگہ تے چلے جاؤ اے درخت جویں آئے سن اوویں واپس اپنیاں جگہ تے جا کے کھڑے ہو جاندے نے او دیاو کھارے والے ہو مرکز توحید اندر آن والے ہو درختاں نے میرے پیغمبر دا مقام سمجھے ہے لیکن آج دے مسلمان نے نہیں سمجھے عزیز مکرم ایتھے ہی بس نہیں حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آندے نے میں نبی پاک دے کولو سوال کیتا کہ سونے نبیا توانو جدوں اللہ نے نبوت عطا کیتی تے پھر توانو کیویں پتا چلے ہے کہ میں ہی رب دا نبی آپ فرماندے نے میں اس طرح ستا ہویا میرے کل دو فرشتے آئے نے ایک آندہ اے ہستی ہوئی ہے جنہ وال سانو بھیجے آگے آئے دوسرا آندہ ہے ہاں اے ہوئی ہے ہن اس طرح ترازو لے آندہ گیا ہے اس ترازو دے اندر نہ ہن نبی پاک دا وزن کرن لگے نے
اے وزن کرن لگے نے ایک ترازو دے ایک پلڑے دے اندر نبی پاک نو بٹھایا جاندہ ہے ایک پلڑے چ ایک بندے نو بٹھایا جاندہ ہے ہن اس بندے دا پلڑا کم ہو جاندہ ہے نبی پاک دا پلڑا بھاری ہو جاندہ ہے عزیز مکرم پھر اس ایک ترازو دے پلڑے دے اندر 10 بندیاں نو بٹھایا گیا ہے ایک پلڑے دے اندر نبی پاک نو بٹھایا گیا ہے 10 دا وزن کم ہو جاندہ ہے نبی پاک دا بڑھ جاندہ ہے پھر پلڑے دے اندر 100 بندے نو بٹھایا جاندہ ہے 100 دا کم ہو جاندہ ہے نبی پاک دا بڑھ جاندہ ہے اور پھر اسے ترازو دے ایک پلڑے دے اندر 1000 بندے نو بٹھایا جاندہ ہے 1000 دا وزن کم ہو جاندہ ہے نبی پاک دا بڑھ جاندہ ہے حتیٰ کہ لکھن والا لکھ دے اوے ایک پلڑے دے اندر پوری آپ دی امت بٹھا دیتی جائے پوری انسانیت بٹھا دیتی جائے ایک پلڑے چ آمینہ دا لال بٹھا دیتا جائے میرے تیرے پیغمبر دا مقام نائے پوری کائنات دا وزن کم ہو جائے گا آمینہ دا لال وزن پھر بھی بڑھ جائے گا اے مقام اللہ دسنا چاندے نے عزیز مکرم دشمناں نے بڑیاں کوششاں کیتیاں اسی نبی پاک نو ختم کر دینا لیکن رب نو منظور نہیں سی اس طرح ایک دن ابو جہل آیا آندا اے محمد صلی اللہ علیہ وسلم اگر تو واقعی رب دا نبی ہے مینوں دس ایس میری مٹھ دے اندر کی ہے اللہ دے نبی کہن لگے ابو جہل دس میں بولا یا جو تیری مٹھی دے اندر اے بول کے دسن اسی کیا عزیز مکرم اوے پتھراں نے میرے پیغمبر نو پڑے آئے آج دے مسلمان نہیں پڑے آئے عزیز مکرم میری مٹھی وچ کی ابو جہل پوچھدا اوے میری مٹھی وچ کی ابو جہل پوچھدا روڑاں دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ میری مٹھی وچ کی ابو جہل پوچھدا روڑاں دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ میرا نبی انج سجے نبیاں ساریاں دے وچ جیویں چن پیا سجدائے تاریاں دے وچ اے ہے پیغمبر جنہ دا نام ہے محمد صلی اللہ اوے 1.25 لاکھ نبی آئے نے لیکن او مقام کسے نبی نو نہیں ملیا سارے عزت والے مقام والے شان والے لیکن جیڑی عزت مقام اللہ نے میرے تیرے محبوب نو عطا کیتی ہے نا او مقام کسے نو نہیں ملیا عزیز مکرم مسجد نبوی ہے اللہ دے نبی تشریف فرما نے اللہ تو دعا کرو اللہ مسجد نبوی لے جائے اللہ مدینہ وخا دے اللہ سونے دے روزے دیاں زیارتہ نصیب فرما دے عزیز مکرم اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی نبی پاک اس طرح ایک کھجور دا تنا کھڑا اندے نال کھڑے ہو کے ٹیک لا کے خطبہ ارشاد فرمایا کر دے ایک دن ایک عورت کہن لگے میں چانیاں مسجد دے اندر ممبر بنوا کے رکھ دے ماں
انہیں اجازتاں منگیاں نے، سرکار نے اجازتاں دے دتیاں نے۔ عزیز مکرم ایندہ جمعہ آئے، نبی پاک ممبر تے کھڑے ہو گئے، اس کھجور دے تنے نو چھڈ دیتا۔ ایتھے ایک ایوی مسئلہ سن لو، اللہ دے گھراں چ چیزاں دینیاں چاہی دیاں نے، کسے شے دی بھی ضرورت ہوئے صحابہ بھی مسجد نبوی نال تعاون کر دے رہے، اج سانو بھی کر دیاں رہنا چاہی دے۔ اے اللہ دے گھر نے، انہاں نو آباد کرنا بڑا وڈا اجر جے۔ اے بی بی ہو کے اگر مسجد نبوی چ ممبر دے سکدی ہے، اسی اج دے نوجوان کاروباری تے مسلم ہو کے مسجد دیاں ضرورتاں کیوں نہیں پوریاں کر سکدے؟ سن لو دھیان نال، اللہ دے گھراں نال تعاون کیتیاں، رب دے گھراں چ چیزاں دتیاں، پیسے لگایا، کاروبار چ کمی نہیں جے آدے، دکان چ کمی نہیں جے آدے، ایس جیب چ کمی نہیں جے آدے۔ اگر تو 100 دیں گا اللہ 1000 دا انتظام کر دیں گے، اگر 1000 دیں گا اللہ ہو سکتا ہے 2000 دا انتظام کر دینا۔ عزیز مکرم اس واسطے اللہ دے گھراں چ خرچ کریا کرو، اندیاں ضرورتاں نو پوریاں کریا کرو۔ میرے تیرے پیغمبر مسجد نبوی چ ممبر تے کھڑے ہو کے خطبہ ارشاد فرمایا کر دے، اس عورت نے پیغام بھیجے، ممبر آ گیا، آپ ممبر تے کھڑے ہویا کر دے۔ ایندہ جمعہ آئے، نبی پاک ممبر تے کھڑے ہو گئے، صحابہ بیان کر دینے، ایک کھجور دا تن بے جانے، اندے اندر جان بھی کوئی نہیں، اس طرح نبی پاک نے چھڑ دیتا ہے۔ دوران جمعہ ایک کھجور دا تنا ہچکیاں لے لے کے روئی جاندہ ہے۔ حضرات مفسرین نے لکھے ہے، حدیث پاک چ آندہ ہے، ایک کھجور دا تنا ایمیں رویا ہے جی میں نکا جیا بچہ آوازاں دے کے روندہ ہے، روئی جاندہ ہے۔ نبی پاک نے جمعہ روک دیتا ہے، ممبر تو نیچے اتر گئے، آپ نے اس تنے نو سینے نال لایا ہے، نال کہن لگے اگر چاہنا ہے دنیا تے مینوں محمد دا ساتھ ملے گا، اسی تینوں ایتھے ہی کھڑا رہن دینے آؤ، ایتھے ہی کھڑا رہ۔ اگر چاہنا ہے قیامت نو جنت چ نبی دا ساتھ مل جائے، پھر اسی تینوں ایتھوں پٹ کے تے دفن کر دینے آؤ۔ عزیز مکرم تنا بڑا سیان ہے، انہوں پتہ ہے اے دنیا تے عارضی دنیا ہے، صدا رہنا کوئی نہیں۔ تنے نے دنیا دی زندگی پسند نہیں کیتی، بلکہ انہیں اگر ساتھ منگے آئے تے جنت دا ساتھ منگے آئے، نبی نال جنت دا ساتھ منگے آئے۔ اس واسطے دعا کریا کر اللہ سانو بھی قیامت آلے دن سونے پیغمبر دا ساتھ نصیب کر دے، جنتاں چ کٹھیاں کر دے۔ اور سونے او ایک کھجور دا تنا نبی دے مقام نو جان دے، آپ دی محبت چ تڑپے آئے، آج دے مسلمان نو سمجھ کے آؤ نہیں آن دے۔ عزیز مکرم محبت اے آ جنہ چیزاں نال نبی نو محبت ہے، اسی بھی انہاں نال پیار کریے۔ حضرات دی وقار میرے اور تساں دے محبوب نبی امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے دے یار تے او یار نے، اگر آپ دی کسے
ادا نو ویکھ لیندے او صحابہ بھی اوویں ہی کر دے یار میرے نبی نو پیار سے عزیز مکرم کیڈا میرے نبی دا مقام ہے حضرت سلمہ رضی اللہ تعالیٰ عنہ اس طرح ایک دن نا مدینہ شہر جنگل دے اندر بکریاں چرا رہے ہیں بکریاں چراندیاں نا ایک بگیاڑ آیا انہیں جناب حضرت سلمہ دی بکری نو اٹھا لیا تے لے کے جا رہے ہیں جناب سلمہ اندے پیچھے دوڑ پہ اینا مار کوٹ کے اندے کولو بکری چھڑا لئیے اے جیڑا بگیاڑے نا اے زبان نال کی کہندہ آندہ مینوں اللہ نے رزق دیتا سے اور رزق کھولے آئی چنگا نہیں کیتا حضرت سلمہ بڑے حیران ہوئے اے بگیاڑو کے انسانہ دی بولی بول دا پہ ہے اے بگیاڑ آندہ تو میرے تے حیران ہونا بے آئے مینوں تیرے تے حیرانگی آ رہی ہے مدینے شہر چ ایک نبی آیا ہے وہ جنت دے ٹکٹ تقسیم کر رہے ہیں تے تو جنگلاں چ بکریاں ہی چرائی جانا ہے عزیز مکرم بگیاڑاں نے بھی میرے پیغمبر دے مقام نو سمجھے ہے اگر نہیں سمجھے تے آج دے انسان نے نہیں سمجھے آج دے مسلمان نے نہیں سمجھے انہیں بگیاڑ نے جدوں جناب سلمہ نو اے گل کئی نا کہ مدینے شہر چ نبی پاک آ گئے نے جنت دے ٹکٹ تقسیم کر رہے نے تسی دنیا دارے چئی پے ہوئے جے عزیز مکرم حضرت سلمان دے نے میرا دل کر دے میں ہونے ہی جاواں جا کے سونے پیغمبر دا کلمہ پڑھ لواں لیکن میرے دل چ خیال آیا اگر میں ہونے جاواں گا تے پھر جا کے میں جناب ایتھے بکریاں دے کول کنوں کھڑ کے جاواں گا عزیز مکرم بگیاڑا نے مقام سمجھے مسلمان نے نہیں سمجھے آندے نے کہندا بگیاڑ مینوں بڑی حیرانی اللہ نے کلیا اپنا نبی حقانی جس دا نہیں دنیا اندر کوئی بھی ثانی پر تسی نہ منو اوندے تائیں حضرت سلمان نے جدوں اے گلاں سنیاں نا فکر پہ گئی یار دل تے کر دے پر ہون میں نبی پاک کول کیویں جاواں کہندا بگیاڑ تیرا مال چراواں میں کہندا بگیاڑ تیرا مال چراواں میں تو کول محمد چھتی جائیں عزیز مکرم حضرت سلمہ پہنچ گئے نبی پاک دے کول تے جا کے سارا قصہ سنایا کلمہ پڑھ کے جدوں واپسی ہوئی نا حضرت اللہ دے نبی کہن لگے اے سلمہ ہن ایویں کریے جن نے تینوں ہدایت دا راہ دکھایا سیدھا راہ دکھایا اس بگیاڑ نو ایک بکری ذبح کر کے دے دیویں عزیز مکرم اللہ نے تے جانوراں دے دلاں چ وی میرے پیغمبر دی قدر بٹھا چھڈی ہے اگر نہیں سمجھیا اج دے مسلمان نے نہیں سمجھیا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے ہرا پہاڑ اندے تے نبی پاک کھڑے نے آپ تشریف فرمانے نبی پاک کھڑے نے اے پہاڑ اے بھی ہلن لگ پیا
آپ کہن لگے اے ہیرا ٹھہر جاؤ، تینوں نہیں پتا اج تیرے تے محمد کھڑا ہے صلی اللہ علیہ وسلم۔ اے پہاڑ رک جاندا ہے۔ عزیز مکرم تھے ہی بس نہیں، اللہ دے محبوب نبی جدوں مکے و مدینے گئے نا تے واپسی مدینے و پھر مکے آئے، آپ دا ایک یار نال آؤ فرمان لگے او میرے یارا آج بھی مینوں یاد ہے جدوں میں اینا جگہ تو گزردا ساں اے پتھر مینوں چوک چوک کے سلام کریا کر دے سان، اے مقام میرے پیغمبر دا۔ اللہ فرمان دے نے وما ارسلناک الا رحمت للعالمین۔ عزیز مکرم جتھے رب دا نام آندا ہے رب تو بعد نبی پاک دا نام آندا ہے، جتھے اللہ دا مقام ہے اللہ تو بعد نبی پاک دا مقام ہے، جڈی میری رب دی شان اچھی ہے رب تو بعد نبی پاک دا مقام ہے۔ عزیز مکرم ساڈا یقین ہے ساڈا ایمان ہے ساڈے نبی دے مقام ورگا اونا دی جگہ نہ کوئی لے سکے ہے نہ کسے لئیے نہ قیامت تک نبی پاک دی جگہ تے کوئی آ سکتا ہے۔ حضرات نبی دے یار نے ذرا سن لیتے آنال حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ نبی دا صحابی ہے، اس طرح جنگل دے اندروں گزردہ پہ آئے، جنگل دے اندر جا رہے ہیں، رستے دے اندر چل دیاں ایک شیر نال ملاقات ہو گئی۔ اے شیر جیڑے نبی دے یار نو ویکھ کے داڑاں پیا مار دے برکاں پیا مار دے، نبی دا یار آندا شیرا سن لے اے جسم تیرے کھان واسطے نہیں، اے تے جسم سونے محمد تو قربان ہونا واسطے آ۔ نبی دا یار جنگل جو گزردہ پہ ہے، اکثر جنگلاں چ ایویں دے جانور مل جاندے نے تے شیر نہ شیر دا کام میں کھانا شکار کرنا، لیکن نبی دے یار نو ویکھ کے بڑکا مار دے چوڑا ہوندے تے نبی دا یار آندا شیرا تینوں نہیں پتا میں کون ہاں، میں محمد عربی دا غلام ہاں، اے جسم تیرے کھان واسطے نہیں، اے تے سونے پیغمبر تو قربان ہون واسطے آ۔ اوے میں کیا کرنا؟ اللہ نہ کرے او شیر اگے نہ آج دے کسے حکمران دا لے لیندے، انہیں ہورے کی کرنا سی؟ انہیں نام نبی پاک دا سن کے کنا ادب کیتے ہے، او جیڑا شیر کھان واسطے آئے ہے نا، صحابی نو رات پہ گئی، اے نبی دا یار سو رہے آئے، شیر نبی دے یار دا پارا دے رہے ہیں۔ اوے اے غلامہ دی قدر نبی دے یاراں دی عزت ہے۔ اگر آج اسی صحیح مسلمان بن جائیے نمازی بن جائیے، یقین جانو آج بھی ساڑی جانور قدر کرن، اوے درندے تے پرندے احترام کرن، وجہ کیے ساڑے اندر مسلمانی والے کم رہ ہی نہیں گئے، اپنیاں مرضیاں نام دے مسلمانہ عزیزم مکرم۔ اور شاعران دائے جس دم شیر اٹھا آیا پنجا تے طاقت رہی نہ کائی، میں اصحاب رسول اللہ دا اتنی بات سنائی، جس دم شیر
اٹھایا پنجا طاقت رہی نہ کائی میں اصحاب رسول اللہ دا انہی بات سنائی وا سبحان اللہ جس ویلے سونا نام سنایا الٹا شیر سلامی ہو کر قدمان دے والے آیا تے اتنا ادب درندے کیتا سن کر نام گرامی الٹا شیر قدماں وال آیا جویں مرید سلامی او سونے نبی دے یار دی قدر ان دی عزت ایک جنگل دا درندہ کردہ پہ آئے ان دی وجہ کی ہے اونا لوگاں چ حیا موجود سے اونا لوگاں چ ایمان موجود سے اونا لوگاں چ نبی دا پیار موجود سے اونا لوگاں چ پیغمبر دی محبت موجود سے اونا لوگاں چ اخلاص موجود سے اس وجہ تو رب نے بھی قدر کیتی ہے تے اللہ نے اپنی مخلوق درندیاں کولوں بھی قدر کرائی ہے اے میرے نبی دے یاران دا مقام ہے عزیز مکرم اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے دور اندر ایک اونٹ ہلکا ہو گیا لوکانوں چاک وڈ دا پہ آئے اس طرح نبی پاک اونٹ نو ویکھے اس اونٹ وال ٹر پیندے نے حضرت عمر کہن لگے سونے نہ جاؤ اے اونٹ لکا ہویا کھڑا تو انو نقصان نہ پچاندہ ہوئے نبی پاک جدوں کول چلے گئے اے اونٹ جیڑا لوکانو چاک وڈ دبے پیغمبر دے سامنے احترام نال کھڑا ہو جاندہ روک جاندہ نال نبی پاک نو اپنی زبان چ شکایتاں لاندا پیا اللہ نے ایندے مالک نو اللہ دے نبی نے اونٹ دے مالک نو بلایا آ فرمان لگے ہاں بھئی اے اونٹ تیریاں شکایتاں لا رہے کم زیادہ لینا اینو جیڑا جناب چارہ کم ڈالنا ہے عزیز مکرم میرے تیرے پیغمبر نال ہم کلام جانور بھی ہوئے نے جانوران پیغمبر دے مقام نو سمجھے اگر نہیں سمجھے آتے آج دے مسلمان نے نہیں سمجھے اور شاعر آندہ ہے سرکار جیا سوہنا نہ آیا نہ آنا آخری گال ایک بات ختم ہو لگی ذرا محبت نال جاگے سرکار جیا سوہنا نہ آیا نہ آنا نہ رب نے بنایا نہ رب نے بنایا نہ رب نے بنانا اسی سارے ماڑے ہاں آپا سارے ماڑے ہاں نسبت نو ساڈی ویکھو جس وال ہے ساڈی نسبت او تے رب دا پرونا سرکار جیا سوہنا نہ آیا نہ آنا جس دن دائے جی کر دائے مر جائے
جس دن دائے سنے آئے جی کر دائے مر جائے جس دن دائے سنے آئے وچ حشر دے آقا نے وچ حشر دے آقا نے دیدار کرونا ہے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اللہ نے تواڈے مقام نو اسی بلند کر دیتا ہے۔ زمانہ لاکھ گرانا چاہے لیکن اے نہیں گرا سکدے۔ عزیز مکرم نبی نو اونے سمجھے ہے جن نے عمل کیتا ہے، اگر عمل نہیں تے سمجھے آقاد ہے۔ پہاڑ رک گئے نبی دا حکم سن کے، درخت رک گئے پیغمبر دا حکم سن کے، اے سونیا جانور رک گئے نبی دا حکم سن کے۔ اج دا مسلمان گناہاں تو نہیں رکیا پیغمبر دا آرڈر سن کے، حکم سن کے، حتیٰ کہ نبی پاک دا حکم نہیں رب دا حکم سن کے بھی مسلمان نہیں رکیا۔ اسی قادہ پیغمبر دے مقام نو سمجھے ہے۔ اللہ عمل دی توفیق دے، وما توفیق الا باللہ، صدق اللہ العظیم۔